نوجوانوں در کمرے سے ماں نے بھی مصلی بچھا لیا، فرید بھی سجدے سے گئے، ماں بھی سجدے سے آ گئی، رو کے کہنے لگی اللہ اج ماں دی عزت رہ جائے، اج شکر نہ ملی میرے فرید دل ٹوٹ جانا، عرض کی دی اللہ اج ماں دی شان رہ جائے، اج ماں دی لاج رہ جائے، اج ماں دی قدر رہ جائے، عرض کی دی اللہ کدھر فرید بے نمازی نہ ہو جائے، یا اللہ جی شکر کی میں آوے گی، ادھر ماں نے دعا کی دی، ادھر فرید نے مصلی چکیا، اب آجے کے کہنے لگی اما آتی ہے، اما نو خیال ہے اور ملی، اما دوڑ کے آکے بکھیا، مصلی دے نیچے شکر دا دریا پہ چل رہا ہے، عرض کی دی اما جی آکی ہے، ماں سینے لا کے فرمان لگی، فریدہ اگے میں رکھ دی رہی ہاں آجیوں نہ رکھی۔ سارا کچھ رسول عربی صلی اللہ علیہ وسلم دے فیضان ہے۔ تسی لاہور والے بڑے خوش نصیب ہوتے، بڑے خوش بخت ہو۔ میں جدو بھی لاہور آیا تو میں دیکھنا کہ تسی رات 2 بجے آؤ تو جاگ دے ہوندے ہو، 3 بجے آئیے تو پھر بھی جاگ دے ہوندے ہو، 4 بجے آؤ جاگ دے ہوندے ہو، دن آؤ پھر بھی جاگ دے ہوندے ہو۔ تو میں کہنا ہونا کہ لاہور جڑا ہے نا جاگتا ہوا شہر ہے۔ رات ماشاءاللہ میرے 2 بیٹے میرے نال لاہور محفل تے آئے، چھوٹا بیٹا چونکہ پہلی بار محفل تے آیا تو وہ رات تقریباً 12-1 بجے دا ٹائم سے اسی لاہور داخل ہوئے تو کہنے بابا جان یہ رات کا اتنا ٹائم ہو گیا ہے اور یہ ایسے لگ رہے سڑکوں پہ اتنا رش ہے، یہ جھاگ کیوں رہے ہیں؟ میں کہا بیٹا یہ دن رات جاگ دی رہنے نے ماشاءاللہ لاہور والے جدو باو جاگ دی رہنے ماشاءاللہ۔ تو وہ سا بچپن جو سکول دی کتابیں جو کہانی پڑھی سوتا ہوا شہر، وہ سارا شہر ہی سوتا سی، تو یہ لاہور نو میں کہنا جاگتا ہوا شہر ماشاءاللہ، یہ داتا پیادہ فیضان ہے، یہ جاگتا ہوا شہر ہے ماشاءاللہ۔ تو اسی بڑے زندہ دلانو ماشاءاللہ، اللہ تبارک و تعالیٰ جوانیاں پاکیزہ رکھے، ہمیشہ اسی طرح نبی پاک دے ذکر واسطے جوش جذبے عشق رسولیہ بہاراں اللہ کریم جی سلامت رکھے۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا ایک جز پڑھنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا میں تہاڈا رب تہاڈا پالنہار تو سنے کے بعد حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کرے آجے میری ہی کرے آجے، اور میری عبادت دے بعد جڑا سارے تو اہم کم کرنے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ پڑھے لکھے باپ تشریف فرماؤ، کیا اولاد اپنے ماں باپ دی خدمت کرے تے کیا اولاد اپنے ماں باپ تے احسان کر رہی؟ ہرگز نہیں۔ بیٹا شام نو آ کے اپنی ماں دے قدم دباوے، ابو جان دے قدم دباوے تو کیا بیٹا اپنی ماں یا باپ تے احسان کر سکتے؟ اگر اپنے ماں باپ دی تیمارداری کرے، انہاں دی دوائی دا خیال رکھے، اپنے ماں باپ دے کھانے دا خیال رکھے، کپڑے دا خیال رکھے، تو کیا وہ پتر اپنے ماں باپ تے احسان کر رہے ہیں؟ ہرگز نہیں۔ تو پھر اللہ قرآن مجید جو بار بار کیوں فرما رہے ہیں وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے ماں باپ تے احسان کرو۔ اصل قرآن مجید اللہ نے فرمایا حل جزاء الإحسان الا الإحسان، اللہ فرماندہ احسان دا بدلہ احسان ہے۔ اللہ فرماندہ کہ تیرے بچپن تو لے کے تیری جوانی تائیں جڑے تیرے والدین نے تیرے تے احسان کیتے نے، ان احسانہ دا بدلہ دے، ان اینا تے احسان کر۔ تو معلوم ہویا کہ اولاد اپنے ماں باپ دی کتنی بھی خدمت کرے، اولاد اپنے ماں باپ دے کوئی احسان نہیں، کیونکہ اجے اولاد اپنے ماں باپ دے احسان دا بدلہ بھی ادا کر دیئے۔ ایک نوجوان اپنے کندھیاں تے کمائی وڈیری بٹھا کے تے کعبے دا طواف کر رہا، اس نوجوان نے دسیا کہ کسی نے کہ آج نے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے نا، یہ نبی کریم دے صحابی نے، حضور دے چاچا دے بیٹے نے، حبر الامہ نے، اس امت دے سب تو بڑے عالم نے، حضرت ابن عباس ترجمان القرآن نے، قرآن مجید دے پہلے مفسر نے، نبی پاک دے دور دے مفتی اعظم نے۔ اس نوجوان کو خیال آیا کہ ایک بہت بڑے صحابی رسول تے عالم نے تھے، انہوں کو میں مسئلہ نہ پوچھ لما، انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی اے میری ماں ہے،
میرا گھر مکے تو 6 میل دور میرا گاؤں ہے. اج میں گھر آیا کہ میری ماں نے آکھیا کہ بیٹا میرا دل کر دا میں کعبے دا طواف کر کے آواں. عرض کی تھی حضور میری ماں وڈیری ہو گئی کہ میں اپنی ماں نو کندھے تے اٹھایا تے 6 میل میں سفر کر کے ماں نو کعبے دا طواف کرامن لے کے آیا تے حضور میں عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں گرم پتھراں تے ایک گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے او کباب بن جاوے. اتنے گرم پتھراں تے ماں نو 6 میل کندھے تے اٹھا کے آ ویکھو میں ماں نو کعبے دا طواف کرا رہا تے مسئلہ پوچھنا ہے کہ اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نے فرما بیٹا کیا تو اپنے ماں دے سارے حقوق بھی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی حضور میں اپنی ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں. آپ نے فرما سن پھر میرا فتویٰ. فرمایا تینوں جنم دیوان لگیاں جڑی تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے سانا ایک چھٹکے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. فرمایا تیری ماں نے تینوں جڑا بچپن جو دودھ پلایا سی نا اس دودھ پلاواں دی ایک چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. پتہ چلے کہ اولاد اپنے ماں باپ دی کتنی بھی خدمت کر لوے اجے تے ماں پیاں دے ایک احسان دا بدلہ بھی ادا نہیں ہویا. کون ہے جڑا ماں پیاں دے احسان کرے؟ اجے تے انہاں دے احسانات دے بدلے ادا کرنے. میری ملت دے نوجوانوں سنیے قرآن. اللہ قرآن جو ماں پیاں دی کیویں شان پیا بیان کر دے. پڑھا قرآن جی سبحان اللہ فرماؤ سارے. آج میری تقریر تے انہیں سبحان اللہ کہنی ہے جڑا گھر وچ امی نو امی جی کہندا ہے تے ابو نو ابو جی کہندا ہے. کیونکہ ہن امی نو جی کہندا تے رواج ہی نہیں نہ رہیا. ابو نو تے جی کہندے ہی نہیں جیاں نو جی کہندے نے. سبحان اللہ. میں یہ نہیں کہندا بالا دی ماں نو جی نہ آکھو پر اپنی ماں نو بھی جی آکھیا کرو. ہن میں تانوں کروں تو نہیں نہ کھڑانا پے. لہذا بالا دی ماں نو بھی جی کہنا تے اپنی ماں نو بھی جی کہنا. تے جڑا امی نو جی کہتا ہاتھ چوک کے سبحان اللہ بولے گا. اب ویکھو بھلا کنے نہیں ہاتھ کھڑا کیتا اونچا بولو سبحان اللہ. جڑا نہیں ہاتھ چکدا نال دا بیلی سہارا کرا او دا ہاتھ چوک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ. اے بھائی دلبر بیٹھا ہے اے دلبر بھی ہے تے دلبر حسین بھی ہے. تے اے ماشاءاللہ ایک جمعہ چھڑ کے دوسرے جمعے ماشاءاللہ انہاں دے سسرال پاک سیالکوٹ نے وہ ویس بھی بیٹھا ہے ماشاءاللہ. تو اللہ تبارک و تعالی انہاں نوجوانوں دی جوانی سلامت رکھے. رات داتا ساؤنڈ والے بھی کمال کر چھڑی ماشاءاللہ محفل تے. اللہ تعالی قبول فرمائے تواڈیاں حاضریاں. حسیب بھی آیا ماشاءاللہ ایک نالما بڑی لمبی چوڑی فہرست تے. اللہ سارے دا انہاں قبول فرمائے. اونچا سبحان اللہ بولو تو چلیے مدینے بھائی. نہیں زور نہیں تو سا لگا زور لگا کے بولو. اتنا اونچا بولو گلا خراب ہو جائے لوگ پوچھن کی ہویا آخراتی محفل میلاسی میں سبحان اللہ کہتا رہا. اللہ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. یہ 4 آیتاں پڑھیاں. ان 4 آیتاں وچ اللہ نے پہلے فرمایا عبادت میری کرو تے ماں پیاں نال احسان کرو. ماں باپ دا نام اللہ اپنی عبادت دے فوراً بعد لیندہ ہے. کیوں؟ اللہ فرماندہ کدھر اپنے سجدیاں تے ماں نہ کر بیٹھیں کدھر جاتا دے جگراتیاں تے ماں نہ کر بیٹھیں. یہ نہ کہ میں راتی محفل ملا تے رات گزار کے آیا ہن مینوں ماں پیاں دی خدمت دی کی لوڑ ہے. نہ اللہ عبادت دے فوراً بعد ماں باپ دا ذکر کر کے دسنا چاہتا ہے عبادت او دی قبول ہے جڑا سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کرے. جے سویرے اٹھ کے ماں نو جھڑک مار دیتی تے ابو نو اکھیاں کڈ کے ویکھ لیا
اللہ فرماتا پھر مینوں تیری رات جگراتے دی لوڑ کوئی نہیں، سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم تیری رات سوتیاں بھی گزر دی اسی عبادت ہی لکھ لوا کے میری ملت دے نوجوانوں اللہ نے ارشاد فرمایا کہ بن اسرائیل کو پکا تے پیٹا وعدہ لیا کہ او بن اسرائیل والیو عبادت میری کرے آجے تے ماں پیا تے احسان کرے آجے۔ آؤ سنو کہ پہلے پچھلی امتہ جنہاں نے ماں دا ادب کیتا اللہ نے انہوں نے کیسے مرتبے دیتے۔ ایک گل پھر تو انہوں سناوا گا کہ جنہاں نے نبی پاک دی امت جو ماں دا ادب کیتا اللہ نے انہوں نے کیسے مرتبے عطا کیتے۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن پہاڑا جو سفر فرمارے ملک انطاکیہ تو ملک شام والے ہجرت فرمارے، تھکاوٹ ہوگی تے عرض کی تھی یا اللہ تیرا نبیاں تھک گیا منو سواری عطا فرما۔ اللہ فرمائے اس پہاڑی دی اوٹ جو چلے جاؤ اتھے میرا ایک ولی بیٹھا ہے ان کو جا کے سواری لے لو۔ ہن نبی نو ولی دے بوئے جان دی لوڑ پھر رب نے حضرت موسیٰ نو ولی کل کیوں بھیجا؟ اللہ نے قرآن کے فرمایا کہ اللہ نے موسیٰ علیہ السلام نو حضرت خضر کل بھیجیا۔ کیوں؟ اللہ دسنا چاہتا ہے نبی نو تے ولی کل جان دی لوڑ نہیں، پر نبی دا عمل امت واسطے راہ عمل ہوتا ہے۔ اللہ دسنا چاہتا ہے کدی زندگی چ بھیڑ بن جائے پھر انہاں دے بوئے تے آیا کرو جڑے ویرانے چ بیٹھ کے میرے نال یاری لائی بیٹھے۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم فرماندے نے میں پہاڑی دی اوٹ چ گیا تو اتھے کہ بابا بیٹھا اکھیاں بند تسبیح پہ پڑے تے مالک نہ لو لگا کے بیٹھا، الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے۔ اکھیاں باندھتے بابا اللہ اللہ پیا کرے، حضرت موسیٰ کلیم قریب جا کے فرماتے ہیں السلام علیکم۔ بابا آنکھ کھل کے چہرہ بے کے کہندہ موسیٰ وعلیکم السلام، حضور بیٹھ جاؤ۔ آپ بیٹھے نا تے آپ فرماتے ہیں میں خیال آیا اس بابے نو میں پہلی بار ملیا انہوں میرا نام کنے دسے آئے تے بابا آنکھ کھل کے کہنے لگا نبی اللہ جیڑا رب تہانوں میرے کل بھیج سکتا ہے مینوں تہاڈا نام نہیں دس سکتا۔ آپ فرماتے ہیں اتنا کہہ کہ بابا پھر تسبیح پہ پڑھ دے تے میں دائیں بائیں لیندہ جڑدہ دکھن پاڑ دیکھیا اتھے پنڈ کوئی نہیں، گرائیں کوئی نہیں، چک کوئی نہیں، آبادی کوئی نہیں، بستی کوئی نہیں، شہر کوئی نہیں، اے بابا سواری کتھوں لے آکے دے بے گا۔ آپ فرماتے ہیں میں سوچ رہا تے بابا آنکھ کھول کے کہندہ نبی اللہ کی ہویا جے پنڈ کوئی نہیں تو آنو تے سواری چاہی دیئے نا۔ اینا کیا کہ بابا پھر تسبیح پڑھ دا تے حضرت موسیٰ کلیم فرماتے نے منو خیال آیا میں نبیاں اے ولیے اے میرے دل ویچے جہتیاں پہ مار دا انہوں کھون پہ آدھا صدای تائیوں میرے نبی نے فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ۔ نبی کریم نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی آنکھ دے نور نال ویکھ دے ہو او رب دے نور نال ویکھ دا۔ میرا دل کردہ پہلے میں یا رسول اللہ زندہ باد زندہ باد میرا دل کرتا پہلے تو اس اکھ دا ذکر میں حضرت پیر باہو کو کچھ کے دے میاں بابر رونی صاحب وہ کیڑی آنکھیں جڑی بیٹھی زمین تے ہوندی ہے تے فرش تے بیٹھ کے تے جنت تے جہاتیاں مار لیندی ہے او اکھ دا ذکر کراں جے آکھو سبحان اللہ یا اللہ جڑا اونچا سبحان اللہ بولے رمضان شریف آرے اپنی امی نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اونچا بولے اس سال حاجی بن جائے پر امی تے ابو نال حج کر کے آوے ہن جڑا اس تو اونچا بولے تے سنے سٹیج والے بولے یا اللہ جا رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے۔ عارفاں دے سلطان نے فرمایا دل دریا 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 دل دریا اسم دے کون دلا دیا جانے بچائی بیڑے تے بچائی جیڑے بچائی بنجے محال
14 طبقے دلے دے اندر رب تمبو واگن تانے جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھانے واہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ دونوں ہاتھ اٹھا کے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت مولانا روم فرماتے نے لوگاں دے دل جنگل ہوندے نے تے ولی شیر ہوندا ہے فرماتے نے ولی لوگاں دے دلاں چ انج پھردا جویں جنگل چ شیر پھردا ہے دل دریاؤ سمندروں ڈونگے کون دلاں دیاں جانے پر جم جم جیوے مرشد باہو دل دی رمض بچانے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم فرماتے نے بابا جدو یاد الہی تو فارغ ہویا نا تو کہندہ نبی اللہ سواری آ جائے فرمایا آ جائے آپ فرماتے نے بابے آسمان وال وکھیا تے فضا چ ایک بدل دا ٹکڑا اڑدا جا رہا اس بابے نے نا بدل دے ٹکڑے نو انج انگلی دا اشارہ کیتا بابا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین دیا جا اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے بابے نے اشارہ کیتا پتن دا ٹکڑا زمین تھی آگے گھوڑا بن گیا بابے نے عرض کی تھی نبی اللہ پہ جو سواری آ گئی اللہ دے نبی موسیٰ فرماتے نے بنا دے بھول گیا فرمان لگے بابا میں نبی تو ولی اللہ نے منو تیرے کل بھیجی آئے لالے بدلان دے ٹکڑے زمین تے بلا لینا ہے 10 کنیاں کو تسبیحاں پڑھ کے رب راضی کر لے آئی کنیاں کو راتا جا کے اللہ نو راضی کر لے آئی 10 کنیاں کو سجدے کی دینی اللہ نو اینا راضی کر لے آئی بدلان دے ٹکڑے زمین تے بلا لینا ہے پاپے دیا چیخا نکل گئی اے لگا نبی اللہ میری نمازہ دا کمال نہیں اے میری تسبیحاں دا کمال نہیں نہ میری آئے راتاں دے جگراتیاں دا کمال فرمایا بابا 10 شانہ کی تھلیانی عرض کردہ نبی اللہ جب میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال ماں دی خدمت کردہ رہا میں 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہا عرض کی تھی سونے جڑے ویلے ماں دایا اختی بیلا آیا میری اماں نے آکھے ہمیں پتر آیا جا میرے سینے لگے میں رب نہ 2 گلہ کر رہی آن عرض کی تھی سونے میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا میری ماں نے جب پھوارے اماں کہن لگی نیلی چھت والے میں ٹر چلی پر پتر دے بڑی راضی چلی یا اللہ میں کوئی دعا دے چلی میرے بعد کسے ماما والیاں دعا نہیں دینی یا اللہ میں دعا کر چلی 20 سال بیمار رہی ہیں جو مگ دی رہی ہیں میرا پتر دیندہ رہے آئے جو کہہ دی رہی ہیں میری اماندہ رہے آئے یا اللہ میں پتر نو دعا دینی 20 سال میری اماندہ رہے آئے جدو میں ٹر جاواں تو اے دیاں اماندہ میری اماندہ میری اماندہ رہے تو اے دیاں اماندہ عرض کی تھی سونے میری ماں نے آئی دعا کی تھی کہ میری ماں دی روح پرواز کر گیا لاہور والے مرنا سادیا پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کدے کسے دی ماں نہ مرے نہیں تے جا پوچھ کسے اس کو جی دی ماں مر گئی
جا کے سے اس کو پوچھو جی تھی ماں مر گئی جڑ سب سارا زمانہ عید والے دن نویں کپڑے پاکے نہ تے عید منا دا انہوں خوشیاں منا دا تے جنہ دیا ماما مر جاؤں وہ عید والے دن نویں کپڑے پاکے نہ تے قبرستان ٹھر جاندے نے تے ماما دیا قبران تے بیٹھ کے رون دے انہوں نے عیدیاں خوشیاں بھی خوشیاں نہیں لگ دیا انہوں نے ماما یاد ہوں دیا جنہ دیا ماما ٹھر جاؤں دعا کریا کرو ماں نہ مرے میرے کل بڑے بڑے رہے جے کہ بابا جی بیٹھے تھے میں پوچھا بابا جی زندگی کیوں ہے دی گزری کہہ لگے آسی صاحب دکھاں چو گزر گئی میں غریب ماں باپ دا پتر سا میری غربت چے دکھاں چے گزر گئی پر پتر جوان ہوئے تھے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ ٹر گیا تے رب نے بڑے فضل کر دیتے رب نے کوٹھیاں بھی دے دیتی ہے تے کاراں بھی دے دیتے ہیں اللہ دے بڑے فضل ہو گئے میں کہا بابا جی کو دل دی حسرت ہوئے کہہ لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب نے بڑے فضل کر دیتے ہیں میں دیکھا تے بابے دی آنکھیں چھ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی رون دے کیوں ہیں تے رو کے کہہ لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی بے کے دل کر دے کدے ماں ہوئے نا کدے ماں ہوئے کدے کوٹھی چے جانا سارا کچھ نظر آؤں دا پر ماں نظر نہیں آؤں دی ماں نظر نہیں آؤں دی ماں والے دعا کریا کرو ماں نہ مرے عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ دی تو روح تڑپ گئی میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا ماں والے اے ماں والے ماں دے کلے سا فریاد لے جاندے آئے پر مویاں ماں والے رو رو آپے چھپ کر جان دے اے مویاں ماں والے رو رو آپے چھپ کر جان دے اللہ دے نبی موسیٰ کلیم سواری تے بے کے کوئے دور تے آئے عرض کی دیا اللہ میں نبیاں ولی ہیں انہیں نہیں شانہ دو دیئے بدلان دے ٹکڑے زمین تے بلا لیندہ اللہ نے فرمایا موسیٰ اس کا تو حرام ہے انہیں بدل دے ٹکڑے زمین تے بلا لیا فرمایا کدے پاپا دعا کرے یا اللہ آسمان زمین تے اتار دے نہیں ہوتی یہ بھی گل من لینی ہے کیونکہ میں پاپے والے نہیں پیاوے خدا میں تے ماں دی دعا والے پیاوے واہ واہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت پتہ چلے آکے بلی پامیں پچھلیاں متا دو گے تے پامیں ایس متا دو گے اس وقت تک ولی نہیں بن سکتا جب تک پیچھے ماں دی دعا نہ ہو میں ممبر رسول تے بے کے دعویٰ کر رہا ہوں نبوت صحابیت تو بعد جتنے مراتب نے اس سارے ماں دی دعا نہ مل دے یعنی ماں دعا کرے پتر نبی نہیں بندا ماں دعا کرے پتر صحابی نہیں بندا ماں دعا کرے نبوت صحابیت تو بعد جتنے مرتبے نے پامیں او سید و تابعین خواجہ ویسے کرنی ہوگا مرتبے ماں دی دعا نال ملتے ماں دی قدر پوچھنی کو میرے نبی کو پوچھے ساری زندگی میرے نبی نے ماں دے بغیر گزاری کوئی اپنے بچے نہ پیار کردہ میرے نبی نو اپنی ماں یاد آ جاتی ہے ایک دن سرکار نے صحابہ نو نماز عشاء پڑھائی تھے نماز پڑھا کے جدو رخ انور صحابہ وال کیتا نا کہ صحابہ دیکھے چھم چھم اتھرو میرے نبی دی اکھیاں بیچ وہ جڑے یار دے وضو دے پانی دا قطرہ زمین تے نہیں سن ڈگن دے دے وہ اتھرو ڈگ دے ویکھ صحابہ چیخہ مار کے رو پہ تے عرض کی تھی کملی والے کنے دکھ دیتا کیوں پہ رو دے سانو دس کملی والے اسی پتر تیریاں ظلفان دے کھڑنا تو مار دے تو
کیوں روے سونے داتا دی نگری والے محبوب تے روندے نہیں ویکھے تے محبوب وہ ہوئے جدے دم بدلے رب نے پوری کائنات ہی بنا دیتی ہو خدا تے خدائی دا لاڈلا محبوب رویا تے صحابہ عرض کیتی سونے کیوں روندے ہو میرے آقا دیاں کھچ ہنجو تے اتھرو تے رو کے فرمایا صحابہ منو میری امی یاد پئی آندی امی یاد آئی فرمایا میں تو پوچھو جب میں محمد دا کی جی کر گئی عرض کی تھی کی سونے فرمایا میرا دل کر دے کہ میں مسلط عشاء دی نماز پڑھ دا ہوں سورہ فاتحہ بھی پڑھ لما تے او حجرے جو میری امی آمنہ دی آواز آوے تے امی آکھے محمد بیٹا میری گل سن جاؤ فرمایا میں محمد دا دل کر دا کہ میری ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں میں ماں دی گل سن کے آؤں ماں دی قدر کو میرے نبی کو لے بچے فرمایا میرا دل کرتا میری ماں دی آواز آوے میں اپنے رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں میری ملت دے نوجوانوں اج ماں بلاوے پتر بول دے ہی نہیں اج ماں روندیاں تے باپ کو لاندے میں تو ہاڑی گل نہیں کر رہا میں انہاں دی گل کر رہا جنہ دیا ماما بڑیریاں آکے میرے کو رو رو کے کہہ دیا آسی صاحب میں نو تویز لکھ دیو میرا پتر میں نو بلاندہ مائیاں رو کے میرے کو لا کے کہہ دیا آسی صاحب میں نو کو وظیفہ دسو 3 سال ہو گئے نا میرا پتر باہر سعودی عرب گیا انہیں میں نو فون نہیں کیتا اس ماں نو کچھ پتر درد کی ہوتا اج ماں بلاوے پتر بولو دے نہیں ماں بلاوے تے پتر کہتے ہیں اماں چھپ کر تینوں نہیں پتا وہ جھلیا جڑی ماں نے تینوں بولنا سکھایا آج انہوں پتا ہی نہیں جڑے باپ نے تینوں اگلی پکڑ کے ٹرنا سکھایا آج اس باپ نو تو بے وقوف سمجھنا ہے تے اپنے آپ نو سیاح سمجھنا ہے ماں دی بولی دی قدر پوچھنی کو میرے نبی کو پوچھے فرمایا تو آڈی ماں بلاوے تو تے بلاندہ ہی نہیں نا فرمایا کہ محمد دی ماں بلاوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آماں اللہ میرے سیال کوڑ دے اندر ایک بہت بڑے خطیب گزرے میں اکثر گل سنانا حضرت علامہ مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ تقریریں فرما دے ہوندے سن جدو میں جلسے سے تقریر کر جانا کہ لوگ اشتہارات میرا نام لکھ دیں میرے نام دے نال القابات لکھ دیں خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیال کوٹی دامت برکاتہم العالیہ آپ فرما دیں لوگ میرا اتنا لمبا نام لکھ دیں پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں نا تو میرے جوان پتر ستے ہوندے تو میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے جلسہ سننا ہے رات تقریباً 2-3 بجے تسا گھر پہنچنا تے ویکھو سارے ستے ہون گے امی جاگ دی ہوئے ماما جاگ دی ہون گے جٹ صاحب میں 23 سال گزر گئے خطابت کر دینا 23 سالہ میں زندگی چ بڑے بڑے منظر سفر دے دوران ویکھے ایک چٹی داڑھی والا بابا سڑک تے رات 2:30 بجے دھوند چ کھلوتا ویکھے او دا نام محمد بوٹا سی میاں صاحب میں کھلو گیا تے میں اس بابا جی نے پوچھا میں کہ بابا جی ایتھے کیوں کھڑے ہو رات سردی بڑی ہے 2:30 بجے رات دے بابے نے جملہ پتہ کیا میں نے کہا لگا آسی صاحب میرے پتر نے اجب فیکٹری اوور ٹائم لانا سی اجے آیا نہیں تے میں نے رات گھر چ سکون نہیں چپیا ہوں تے میں راتی 2:30 بجے آ کے سڑک تے کھلو گیا کتھے کلا گلیاں چاہے گا میں انہوں جا کے لے آؤں میں میبر رسول تے بیٹھا میں رات 2:30-3 بجے در ٹائم سی تے بڑے پرانی گل ہے میں اپنی گلی چو گزریا تے میرے ہمسائے نا ایک مائی صاحبہ میرا ایک دوست سی میرا کلاس فیلو منظور او دی امی رات گلی چنا دروازے چ بیٹھی میں رات پروگرام تو آئے تو میں رک گیا میں کہا چاچی جی ماں جی یہ رات نو گلی چ بیٹھے ہو گھر خیر ہے نا تے مائی صاحبہ جملہ پتہ کی بولے کہہ لیا آسی صاحب وہ منظور جو کام تو نہیں آیا جڑیاں ماما نے جھڑکا تے اپنے جھڑکا مار لے تو نا تسی کدے رات نو لیٹ ہو انہوں نے نیند نہیں ہوتی
پتر لیٹ ہو جائے نا سارے گھر والے روٹی کھانا کھا لیندے نے شام ویلے ابو بھی کھا لیندے نے بہنا بھی کھا لیندی بھائی بھی کھا لیندے تے ماں پتہ کی کہندی مینوں اجے بھوک نہیں کیونکہ وہ پتر نہیں آیا وہ کہندی مینوں بھوک نہیں پتر غلط حرکت بھی کر جائے آوارہ بھی ہو جائے نا تے باپ ڈانٹے تے ماں پتر لجپال نبی میرے درداں دی دوا دینا لجپال نبی میرے انہوں کچھ نہیں کہندی جا تیری ماں مر جائے بدعا نہیں دیتی کہندی تیری ماں مر جائے ناصر ادیب ایک بہت بڑا ادیب گزرے کہندے میں اپنے بچپن چ ویکھیا کہ میرے ابو نے جدوں مینوں مارنا میری ماں نے مینوں چھڑا کے پیچھے کر لیا کہندے ایک دن مینوں بچپن چ خیال آیا کہ ابو جدوں ماردے نے امی چھڑا لیندی ہے اج میں امی کو مار کھانی ہے بھلا ویکھاں ابو بھی چھڑا لیندے کہندہ صبح صبح میری ماں نے اٹھایا تے جگایا تے میں ارادہ کیتا جا امی کو مار کھانی ہے کہندہ میں صبح صبح ماں نو تنگ کرنا شروع کر دیتا امی سکول بھیجے تے میں نہ جاواں امی ناشتہ دے میں نہ کراں سکول بھی نہ گیا میں سارا دن گلی وچ آوارہ پھردا گھر آیا امی مارے نہ کہندہ دوپہر دا ویلا ماں نے کھانا دیتا تے میں روڑ دیتا میں سارا سالن بھی روڑ دیتا روٹی بھی سڑ دیتی ماں نے پھر بھی نہ مارے لسی پلاوے نہ پیواں دودھ پلاوے نہ پیواں تنگ کر رہا برتن توڑے ماں مارے نہ کہندہ شام ہوئی تے ابو کم تو آئے نا تے ماں نے میرے تے باپ دے سامنے کھانا رکھیا ابو کھا رہے تے میں کھانا روڑ دیتا تھکے مارے ماں نو برا بھی بولیا ماں مارے نہ کہتا جدو اندھیرا ہو گیا تے ماں دودھ دا گلاس لے کے آئی تے میں نے کہندی دودھ پی لے کہنا میں دودھ روڑیا تے ماں ٹوری ٹوری قریب آئی تے میں کہا ہن مارے گی ابو ویکھ رہے تے ہن امی مارے گی سارا دن تنگ کیتا تے ابو بلا چھڑاندے کہ نہیں ماں جدو نیڑے آئی نا تے متھا چوم کے نا تے سینے لا کے کہندی صبح دا کھادا کچھ نہیں تیری ماں مر جائے کدھرے بیمار تے نہیں تیری ماں مر جائے کتنے بیمار تھے کہندہ میں اس ویلے پتہ لگا ماما تے مار دیئے ہی ابو کیڑے ویلے چھوڑا من ماما مار دیئے ہی اتنی شفیق ہوئی ماں میری ملت نوجوانوں میں صادقہ بعد میاں ہرون صاحب میں کیڑا واقعہ سنا ہوا صادقہ بعد رحیم یار خان گیا بہت دیر پہلے جس گھر چ میں 2-4 دن رہندا سا نا اس گھر دے مالک دا نام سی بابا محمد یعقوب وہ بابے دی تقریباً اس ویلے کو 80 سال عمر سی او دے وڈے پتر دی عمر کو تقریباً 50-55 سال سی اس طرح دے پتران دی ترتیب او دا ایک وڈا پتر میں نے ایک دن کہنے لگا آسی صاحب میں تو انہوں اپنی دادی نال ملاواں میں بڑی حیرت نہ دینا ویکھیا میں کہو تیرے باپ دی عمر کو تقریباً 85 سال ہے 80 سال ہے تیری دادی ہے جو زندہ ہے کیا لگا ہاں جی 100 سال تو زیادہ عمر ہے دادی ساڑی زندہ ہے میں مل کے آیا ماں جی نے دعاواں دیکھی ہیں میں ویکھیا ماشاءاللہ تندرست او بابا یعقوب بھی فوت ہو گیا دی دادی بھی فوت ہو گیا اللہ نوکری کی رحمت کرے تے میں نو پوتا کہنے لگا کہندہ آسی صاحب تسی کہندے ہو دادی زندہ کہنے لگا رب دی قسم میں آج بھی کدے شام ہو جائے تے اندھیرا ہوئے نا تے ساڑھا ابا بابا یعقوب گھر نہ ہوئے تے ساڑھی ماں سانو گھر چا دادی سکون نہیں لیندے دی تے کہندی جاؤ وے میرا کاکا ڈھونڈ کے لے آؤ میرا کاکا ڈھونڈ کے لے آؤ وہ 85 سال دا بابا اپنی ماں دا اجے بھی کاکا ہی وہ گھر نہ ہوئے تے ماں نو اجے بھی سکون نہیں ملتا کہندی انہوں ڈھونڈ کے لے آؤ ماما دا اپنے پترہ نال کو ایسا عجیب چا رابطہ ہوتا مولانا یوسف سیال کوٹی فرمان دے میں جدو ادھی رات ویلے گھر جاواں پتر سو دے ہوتے میری ماں جاگ دی ہوتی تے میں جا کے جے دروازے تے ہاتھ تھی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوتی ہے وہ جوس با آگئے ہیں تسی نہیں سمجھے بار لوگ علامہ صاحب کہندے نے اشتہار چھپاندے نے نعرے لگاندے نے حضور کہندے نے مفتی صاحب کہندے ہاتھ چوم دے جتیاں نو ہاتھ لگاندے پیار کر دے پر وہ گھر سے جڑی انپڑھ تے پینڈو جائی تے سادی جی ماں ہے نا انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوتا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا بس پیار رکھ دیئے جوس با وہ آگے ہیں فرمان دے سنتی رات میں لے خورے کڑے پیار نہ جوس با کہندی کلیجہ ہی ٹھنڈ پا دے
تینوں چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب چٹھا صاحب تینوں چودھری صاحب ملک صاحب کہنے والے زمانے چ لکھاں بھی ہون گے پر او جڑا تینوں پپو تے مٹھو کہہ کے تیری ماں بلاندی ہے اے ماں ٹر گئی نا تے رات نو سرانے جس سر دے کے رویا کرے گا کوئی یوں جو بلاوے جی میں امی بلاندی کوئی یوں جو پیار کرے جی میں گودی چ لٹا کے ابو پیار کر دے سکا اے ٹر جاواں تے انہاں ورگیاں بولیاں نہیں ملدیاں انہاں ورگے پیار نہیں ملدے مولانا یوسف صاحب دی ماں دا انتقال ہویا تے آپ گلی چ پہ روندے سن کسی نے سینے لا کے کیا مولوی جی چلو چلی جا میرے ماں ٹر گئی چپ کر جو رو کے فرماتے ہیں ماں تے جانا سی رونا تے ایس گلواں جوس با کون آکھیا کرے گا کون میں نے جوس با کیا کہ میرے کلے چے ٹھنڈ پالے گا انہاں دا ادب تے احترام کرے آجے عارف کری رحمت اللہ علیہ فرماتے ہیں ماں مرتے اے ماں پہ مکدے پیر مرن کنڈ خالی ماں باج محمد بخشاؤ کون کرے رکھوالی اے ماں باج محمد بخشاؤ کون کرے رکھوالی محفلہ تجھے نعرہ لگا دے اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید شاہ جی زمانے چینے والی نے یہ نعرے فرید دے کیوں لگ دے جاؤ جا کے پاک پتن بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو بابا جی ولی تے بڑے نعرے تو آڈے کیوں لگ دے نے فرید دی قبر چو آج بھی آواز آوے گی بھلا ہوئے میری ماں دا بھلا ہوئے میری ماں دا او جڑی امی نے آکھا سی فریدہ پتر نماز پڑھیا کر تے آکھے امی نماز پڑھیے کی ملتا ہے بچپن سی نا تے ماں نو پتا سی انہوں شکر پساندے امی فرما فرید نماز پڑھیے رب شکر دیتا ہے اذان دی آواز آئی آکھے امی نماز پڑھیے امی فرما بیٹا تو وضو کر میں مسلح بچھاما یہ ڈیسیانی ماں انہیں مسلح دی پوڑی بنا کے شکر دی مسلح دے نیچے رکھی نا نماز دا سلام پھیریا تے آکھے امی شکر نہیں ملی امی فرما دے پتر جو نماز پڑھیے تے شکر مسلح دے نیچے ہوتی ہے مسلح چکیا شکر ملی کھادی لطف آیا اگلی آران ہوئی تے آکھے امی نماز پڑھیے امی فرمایا تو فرید وضو کر دے میں مسلح بچھاما ماں نے پوڑی بنا کے پھر مسلح دے نیچے رکھی اس ماں نو کروڑا تے اربا تے کھربا تے بے شمار سلام کراں جنہیں شکر کھلا کھلا کے پتر نمازی بنا دیا نمازی بن گئے تے ماں بڑی راضی ایک دن بارو کھیل کے آئے تے آپ ہی مسلح بچھا کے نماز پڑھ لگے امی بیٹھ کے فرمائے فرید پتر وضو تے کر لے اکھیا امی وضو میں بارو کر کے آیا ادھر فرید نے مجھ نماز دی جدو نیت آبادی نا نوجوانوں در کمرے سے ماں نے بھی مسلح بچھا لے آؤ فرید بھی سجدے چے گئے ماں بھی سجدے چے آ گئی رو کے کہن لگی اللہ اج ماں دی عزت رہ جائے اج شکر نہ ملی میرے فرید دل کٹ جانا عرض کی دی اللہ جو ماں دی شان رہ جائے اج ماں دی لاج رہ جائے اج ماں دی قدر رہ جائے عرض کی دی اللہ کدھر فرید بے نمازی نہ ہو جائے یا اللہ جی شکر کی میں آوے گی ادھر ماں نے دعا کی دی ادھر فرید نے مسلح چکیا اب آجے کے کہنے لگی اما آتی ہے اما نو خیال ہے اور ملی اما دوڑ کے آکے دیکھیا مسلح دے نیچے شکر دا دریا پہ چل رہا ہے عرض کی تھی اما جی آگئی ہے ماں سینے لا کے فرمان لگی فریدہ اگے میں رکھ دی رہی ہاں آجیوں نہ رکھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ دونوں ہاتھ بابا فرید کے نام پہ اٹھا کے ہر بندہ اونچی بولے اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید
پتہ چلے ولی پاویں او ہون پاویں اس امت دے ہون ماں دی دعا بغیر نہیں بن سکتی منو یاد آئی ماں بخارا شہر دی نوجوان بچی دی شادی ہوئی تھی انہیں ہر عورت دی طرح انہیں بھی عرض کی تھی منو پتر دے تسی پتر بیٹھے اللہ تو انہوں سلامت رکھے سارے جیدہ پتر ہے انہوں میں پتر نال پیارے تو جیدہ پتر کوئی نہیں انہوں میں پتر نال ہی پیارے وہ بھی کہندی پتر دے درباراں تے جا کے تے منت مانگ دی نفل سکھ دی یار جا کے طبیز لیندی ڈاکٹر کو دوائیاں مانگ دی کیوں کہندی اللہ میں پتر دے ایسا عورت اندر پتر دا جذبہ میاں صاحب فرماتے نے سیک پتران دی ڈاڑی ہوندی اکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے انہیں عرض کی تھی یا اللہ پتر دے گا تو دا نام محمد رکھا گیا ایسی کملی والد دی دیوانی کہنے لگی نام ہی محمد رکھا گی تے تیرے محمد دین دا عالم بھی بناوا گی اللہ بڑا سونا جا پتر تاکہ تب ماں نو پال رہی بچہ پال رہا اس دن ماں دا کلیجہ کھب گیا جس دن پتر ٹورن پھرن دے قابل ہویا تے پتر ٹھوکرا کھا کھا کے ڈگ دے ماں نو خیال آیا ڈگ دا کیوں ہے غور کیتا تے دیکھیا پتر دیاں اکھیاں تے ان پر نور کوئی نہیں کل گجرات دن دا پروگرام سی تے میں صاحب جدو گجرات لکھ لینا پروگرام کر کے کہ بچہ گلی چایا تے چھوٹا جا بچہ چکیا کہ لکاسی صاحب انہوں دھم کرو دیاں کھا چھ نور کوئی چھوٹا جا بچہ میری آنکھاں جو پانی آگیا اترو آگیا اس بچے بلوے تے او تے ماں سے ماں نے غور کیتا تے اکھیاں ہیں پر نور کوئی نہیں اس اللہ بھی جا کے سجدے جو کہن لگی میں دانی سی منگیا میں دے منگیا سی پتر دے میں گایالی بناوانگی ایدی آنکھاں جو نور کوئی نہیں ساری زندگی ٹھکراں کھاوے گا عرض کر دیئے یا اللہ انہوں تیرے محمد نور دا واسطہ میرے محمد ہی آیا کھند نور دے دے اسے روچ جب دینا علماء سجدے چروئی رو دیا ماں دی اکھ لگ گئی ایک سونا جا بابا خواب دی اندر آیا فرمایا بیٹی رونا اٹھا اللہ نے تیرے پتر دیا کھند نور دے دیتا ہی اماں نے اٹھ کے دیکھے پتر دیا کھند نور آ گیا اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی آج دنیا امام بخاری کہندی زندہ باد زندہ باد اچھا بولو اچھا بولو لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ میری ملت نوجوانوں پتہ چلے ولی پاویں ولیاں دا امام ہوئے پاویں محدثین دا امام ہوئے پاویں تابعین دا امام ہوئے پچھے دعاواں مانگ تے بس سب کن ایک گل عرض کراں گا جے پچھلیاں تے اگلیاں نو مقام ماں دی دعا نال ملے تے مینوں تے تہانوں مقام کیویں ماں دی دعا بغیر مل سکدے لہذا جے مرتبے تے مقام چاہدے ہو تے سویرے اٹھ کے امی دے قدم تے ابو دے ہاتھ چومیا کرو پھر ویکھی جا زمانے چ تیری کانڈ کوئی نہ لگا سکے گا انہاں دا ادب تے احترام کرو کئی جڑے کالجز اور نوجوان یونیورسٹیز وچ پڑھدے نے انہاں دے ذہن چ سوال ہوندا ہے تے پوچھدے بھی نے کہندے نے خطیب صاحب تسی مقرر تسی خطیب تسی سکالر لوگ منبر تے بیٹھ کے تے لوگاں نوں ماں باپ دی درسیات دیندے ہو کہ ماں باپ دے نال حسن اخلاق نہ پیش آؤ پر میرے ابو بڑے گرم طبیعت دے نے مینوں ڈانٹ دیندے نے میرے دوستاں چ ڈانٹ دے نے امی بڑی گرم طبیعت دے نے مار دے نے ڈانٹ دیندے میرے واسطے کی حکم ہے لو بھائی 100 ہاتھ رسا تے گنڈ سرے تے 100 گلاں دی ایک کوئی گل کر دے ماں جدو امی تے ابو غصے جو ہون انہاں دی سختی نو ہاسکے برداشت کر جانا
انو وبالوالدین احسانا کہہ دے امی تے ابو دی سختی نو ہس کے برداشت کرنا انو ہی تے ماں پیاں دا ادب کہندا ہے انو ماں باپ دا ادب کہندا ہے سویرے اٹھ کے امی وال ویکھ کے مسکرا دیا کرو تو ابو وال ویکھ کے مسکرا دیو صرف مسکرا دیو میرے نبی نے فرمایا رب ایک قبول حج تے 2 عمرے دا ثواب عطا کر دے صحابہ کہتی جڑا 2 واری ویکھے میرے آقا 2 حج دا ثواب کسے پوچھا جڑا 3 واری ویکھے فرمایا 3 حج دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے میرے آقا فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چکا گئے ہو میرے رب دے گھر کو گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 واری ویکھے کر رب 100 حج دے ثواب عطا کرے تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے وچ انہاں نو راضی رکھی جے رب راضی کرنے میرے نبی نے فرمایا رضا الرب فی رضا الوالد وسخط الرب فی سخط الوالد میرے نبی نے فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے تے باپ دی ناراضگی چ خدا دی ناراضگی جے ویڑے چ امی ابو راضی نے تے سمجھ تیرا خدا تیرے تے راضی ہے جے امی ابو ناراض نے تے سمجھ تیرا خدا تیرے تے ناراض ہے او آخر تے میں تانوں حضرت دیا قلبی والا واقعہ سناواں تے باقی سارے ادھار تے پھر کدے سناواں گے آنکھو سبحان اللہ تے چلیے مدینے سچی دسے جے سبحان اللہ جی تساں فرمائیے میں ایڈی ڈیلی سبحان اللہ دا گا کھا روند نہ مارو لاہوری اونچا بولو سبحان اللہ یا اللہ جڑا اونچا سبحان اللہ بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے جڑا ہاتھ چوکے اس تو اونچا بولے صغیرہ کبیرہ سارے گناہ معاف ہو جاوے